تیرے اندر کسے قسم دا غرور آ جائے نا، اپنی ذات نو ویکھ کے، اپنی دولت، اپنی پاور اختیار نو ویکھ کے تین کوئی بھولیکھا لگے نا کہ میں بڑی شے ہاں، ذرا اپنی حقیقت اور اپنی ابتدا وال غور کر لیا کر۔ جدوں اللہ انسان نو پھر عزت دے دے وے تے بندہ عزت حاصل کر کے آدھے نہ پچا نہ سکے، ہضم نہ کر سکے، پھر میرا اللہ اس نو دعوت فکر دیندہ ہے۔ انسان ذرا غور تے کر، کیویں تیرے رب نے پیدا کیتا؟ فرمایا من ای شیء خلقہ، سوچتے صحیح تیرے رب نے تن کس شے چو پیدا کیتا؟ من ای شیء خلقہ، انسان نے کس چیز چو پیدا فرمایا؟ اگے فرمایا من نطفت خلقہ فقدرہ، پانی دے ایک ناپاک قطرے دے وچوں اللہ نے تن پیدا فرمایا۔ یہ بھی میرے رب دی حکمت ہے انسان نو دی حقیقت یاد کران واسطے، ورنہ اللہ پاک اگر چاہتا تو انسان دی پیدائش دا کوئی اور طریقہ بھی رکھ سکتا ہے۔ رب تے قادر ہے نا، جی میں درختوں تے پھل لگ دینے، کوئی کسے قسم دا زمین چو انسان اگ سکتے ہیں، انہوں تے سن گل عجیب لگ دی ہے نا، زمین چو انسان کیویں اگ سکتے ہیں، لیکن رب اگر یہ طریقہ رکھ دیندہ کہ زمین وچوں ہی انسان اگنے نے تے کیا اللہ یہ نہیں کر سکتا؟ اللہ کر سکتا ہی، لیکن رب ذوالجلال نے اے جڑا طریقہ رکھیا ہے ماں اور باپ دے ملاپ نال انسان دی پیدائش، اے بھی انسان نو یاد کراؤن واسطے کہ اے انسان جدو دنیا ہوتے تیرے کول گڈی آ جائے، کار آ جائے، کوٹھی آ جائے، عہدہ آ جائے، پھر خدا دی ذات نو بھول نہ وینا، اپنی حقیقت نو بھول نہ وینا، تو تے اوہی ہیں جڑا اپنے باپ دے ناپاک پانی دے قطرے وچوں پیدا ہوئے ہیں۔ اس پانی دے قطرے دی حقیقت کے ہے، اگر شہوت دے نال تیرے جسم وچوں نکلے تیرا جسم ناپاک ہو جائے، غسل کرنا ضروری ہو جائے، جس کپڑے تے لگ جاوے وہ کپڑا ناپاک ہو جائے۔ برادران گرامی قدر، تیرے میرے خالق نے انسان نو دعوت فکر دیتے ہیں، سوچن تے مجبور کیتا ہے، اے انسان اشرف المخلوقات ہے، اللہ کریم نے تن سونا چہرہ عطا فرمایا، اللہ کریم نے تن بصارت عطا فرمائی ہے، اکھاں تیریاں سونیاں نے، رب ذوالجلال نے تن قوت سماعت عطا فرمائی ہے، اللہ کریم نے تن انسان بنایا، عزت والا بنایا، لیکن یاد رکھ لے من ای شیء خلقہ، اللہ کریم نے تن کیڑی شے تو پیدا فرمایا؟ من نطفت خلقہ فقدرہ، رب ذوالجلال نے پانی دے ایک چھوٹے جائے قطرے وچوں تیری ابتدا رکھی ہے، فقدرہ، پھر اس نو سواریا، او دی حفاظت کیتی ہے، ماں دے پیٹ اندر درجہ بدرجہ اس نو پال داریا، اللہ کریم ماں دے پیٹ اندر بچے دی حفاظت کر داریا۔ برادران گرامی قدر، 120 دن جدوں حمل دے گزر جاون، 4 مہینے گزر جاون، اس ویلے بچے دے اندر روح ڈال دیتی جاندی ہے، ماں دے پیٹ اندر بچہ سانس بھی لیندہ ہے، حرکت بھی کردہ ہے، اللہ کریم نے بچے دا ایسا نظام بنایا، اندر ہاتھ پیر ہلاندہ رہندہ ہے، سارا جسم مکمل ہو بہندہ ہے، لیکن میرے بھائی خدا دا کرم ویکھ لے، اللہ کریم ماں دے پیٹ اندر انسان نو منہ دے ذریعے خوراک نہیں دیندہ، ماں دا خون او دی خوراک بندہ ہے، لیکن بچے دی ناف دا ماں دے پیٹ اندر رشتہ ہوندہ ہے، ایک ناڑ جڑی ہوندی ہے جڑی ناف دے ذریعے گویا اللہ دستا پیا، اے میرے پیارے انسان میں تیرے منہ نو پاک رکھے آئے تاکہ تیرا منہ کسے ناپاک چیز نہ آلودہ نہ ہو جاوے، خون حرام ہوندہ ہے او پین دے قابل نہیں ہوندہ، اللہ کریم نے ماں دے پیٹ اندر تیری خوراک دا انتظام بھی کرنا ہے، ماں دے حصے وچوں تن بھی خوراک ملتی رہے گی، لیکن وہ خون تیرے منہ دے ذریعے نہیں جائے گا بلکہ براہ راست پیٹ وچوں تیرے جسم دا حصہ بندا جائے گا۔ گویا اللہ دسدا پیا، اے بندے دنیا اتے آ کے جدوں حرام کھان دا ارادہ کر لویں، جدوں رزق حرام کمان دا ارادہ کر لویں، سوچ لیا کر میرا منہ تیڑا پاک ہے جس نو اللہ نے ماں دے پیٹ وچ بھی ناپاک نہیں ہون دیتا۔
برادران گرامی قدر من لطفت خلقہ فقدر ثم السبیل یسر رب فرما رہا ماں دے پیٹ اندر بچہ انج ہوندا ہے جویں بوری دے اندر کوئی بند شے ہوندی ہے ایک جسم دے اندر دو جائے ایک اور جسم موجود ہے اللہ کریم نے دنیا تے آن دا تیرا سبب بنا دیتا باحفاظت تر دنیا تے باہر لے کے آ گیا برادران گرامی قدر ہن میرا اللہ انسان نو دعوت فکر دیندا پیا اے انسان اے میری تخلیق دے شاکار انسان غور تے کر تیرا رب کیڑا کریم ہے جس نے تیرے تے ایڈا کرم فرمایا رحم مادر دے اندر ماں دے رحم اندر اندھیرا در اندھیرا اوتھے بھی تیرا رب تیری ذات تو غافل نہیں بلکہ اوتھے بھی رب تیرے تے اپنا انعام فرما رہا